جیہڑا گیت آ کہ دل ہی اداس ہے جی، باقی سب خیر ہے۔ تو ایہہ گیت میں گاؤنا نہیں آ، یعنی ایہنوں میں صرف پڑھوں گا، تہانوں چنگا لگوگا ایداں وی، کیونکہ میں تہانوں نال نال دسوں گا کہ میں کداں لکھیا سی۔ تو ایہہ ہے کہ جیویں میں کہیا سی کہ اودوں پردیس کجھ زیادہ ہی پردیس ہوندا سی۔ تو ایہہ گیت دا وی تعلق میرے پتا جدوں پہلی واری پردیس گئے تے اودوں میں دوجی جماعت چ پڑھدا سی۔ لیکن ایہہ گیت میں ایم اے چ پڑھدیاں پٹیالے پنجابی یونیورسٹی چ لکھیا۔ تے میں یعنی اوس اپنے پنڈ نوں، گھر نوں یاد کردیاں اور اوس دن نوں یاد کردیاں۔ اوہ سی کہ سنے سنے راہاں وچ کوئی کوئی پیڑ اے، دل ہی اداس ہے جی، باقی سب خیر۔ اور دور اک پنڈ وچ چھوٹا جیہا گھر سی، کچیاں سی کندھاں، اوہدا بوڑا جیہا در سی۔ بہت لوک بوڑا جیہا در، مینوں پچھدے نیں کہ بوڑا جیہا در کی؟ میں کہیا جیویں دند ٹٹ جاندا تے اوہ ساڈے وی بوہے دی اک چپڑ اوہ ٹٹی ہوندی سی لکڑ دے دروازے دی، تے اسیں کہندے ساڈا دروازہ وی بوڑا ہو گیا۔ تو دور اک پنڈ وچ چھوٹا جیہا گھر سی، کچیاں سی کندھاں، اوہدا بوڑا جیہا در سی۔ امی میری چنتا تے باپو میرا ڈر سی۔ اودوں میری اودھ یارو مساں پھل بھر سی۔ جدوں دا ساڈے نال خوشیاں نوں ویر اے، سنے سنے راہاں وچ کوئی کوئی پیڑ اے، دل ہی اداس ہے جی، باقی سب خیر۔ اور دودلی دسوتی پھل پاؤن بھیناں میریاں۔ دسوتی وی ساریاں کڑیاں جاندیاں، لیکن میں ایہدے نال دودلی لایا کہ دودلی لفظ دو دلے توں بنیا، جیویں بندے دا دل ڈیوائیڈ ہو جاندا خوشی اور اداسی چ۔ تو اوہ دوآبے چ ایداں کہندے سی کہ کھنڈ رس تھوڑی وے بابل، جانجی بہتے آئے۔ تے اوہ کہندے، بابل کاہنوں دودلا ہویا، پئی توں کیوں اداس ہویا؟ تے میں اوتھے نا کہ دودلی دسوتی پھل پاؤن بھیناں میریاں، پھلیاں نیں ککراں تے پھلیاں نیں بیریاں، کندھاں نالوں اچیاں دھریکاں ہوئیاں تیریاں، تور باپو تور ہن کاہدیاں نیں دیریاں، ساہ لے دھیے ہالے میری لیکھاں نال کیڑ اے، سنے سنے راہاں وچ کوئی کوئی پیڑ اے، دل ہی اداس ہے جی، باقی سب خیر۔ اور فیر میں اوس سویر دی گل کیتی کہ میلی جیہی سیال دی اوہ دھندلی سویر سی، میلی جیہی سیال دی اوہ دھندلی سویر سی، سورج دے چڑھن چ ہالے بڑی دیر سی۔ پتا پردیس گیا جدوں پہلی ویر سی، میری ماں دے نیناں وچ ہنجو تے ہنیر سی۔ ہالے تیک نیناں وچ ماڑی ماڑی گہر اے، دل ہی اداس ہے جی، باقی سب خیر۔ اور آخری ایہدا بند سی کہ کتھوں دیاں پنچھیاں نوں کتھوں چوگا لبھیا، دھیاں دے وسیبے لئی باپو دیس چھڈیا۔ کنا ہے مہان دیس اودوں پتہ لگیا، ڈونگھا میری ہک چ ترنگا گیا گڈیا۔ جھل اوئے ترنگیا توں جھل، ساڈی خیر اے، سنے سنے راہاں وچ کوئی کوئی پیڑ اے، دل ہی اداس ہے جی، باقی سب خیر۔ تو صاحبان، آج بیساکھی کا دن ہے۔ Position, load, fire!